اللہ دے اگے گزارشاں کریا کر اللہ دا شکریہ ادا کریا کر اللہ نو آکھیا کر کہ میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا کہ میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں جو سانو نے ہزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں دتا رہن سین لئی مکان مالکا دتا رہن سین لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا بڑی پیاری گالے نعمتاں جو سارے ایک دوجے کولوں ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا کیڑا احسان جیڑا ساریاں تو ودے دتا سانو نبی سلطان مالکا دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا اللہ دیا نعمتاں اکھاں نک دند کان موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڑے کول نے دل تے دماغ جے خزانے ساڑے کول نے بولنے نو دیتی ہے زبان مالکا کہ میں بلاواں احسان مالکا اللہ اکبر آگے ذرا دوسری چیز بیان کریے نبی پاک علیہ السلام نے فرمایا شباب کا قبل حرم کا اصول بنا لو زندگی دا جوانی گزارنی ہے تیرا بنو یاد کر کے گزارنی ہے جوانی گزارنی ہے رب نو خوش کر کے جوانی گزارنی ہے تو دوسرا پوائنٹ میرے نبی نے فرمایا وصحتا کا قبل ساکامی کا اپنی صحت نو غنیمت جانو بیماری عام تو پہلے صحت دی قدر کر لو بیماریاں لگن تو پہلے صحت نو غنیمت جان لو بیماری عام تو پہلے کوئی پتہ نہیں کدوں بیماری آ جائے کوئی پتہ نہیں کدوں بیماریاں دے اندر مبتلا ہو جائیے دعا کرو جڑے بیمار نے اللہ صحت عطا فرمائے دعا کرو جتنے احباب اس مجمع دے اندر بیمار نے میرے مولا جمعہ دا ٹائم ہے نبی علیہ السلام نے فرمایا قبولیت دیاں کڑیاں ہوندیاں نے میں تاں زیادہ دعاواں کرنا پیا اللہ اگر کوئی بھی بیمار ہے اپنی رحمت دینا شفا عطا فرما میرے نبی نے فرمایا وصحتا کا قبل ساکامی کا صحت نو غنیمت جانا ہے بیماری آن تو پہلے صحت دی قدر کرنی ہے بیماری لگن تو پہلے اللہ اکبر جیڑا رب تینو صحت دے سکتا ہے اور رب تینو بیماریاں دے اندر مبتلا بھی کر سکتا ہے جیڑا رب تینو صحت دے سکتا ہے اور رب تینو بیماریاں دے اندر جھکڑ بھی سکتا ہے اللہ اکبر ایسے لوگ بھی دیکھے نے جنہاں نو اللہ نے بڑی صحت دیتی سی وہ اپنی صحت تے بڑا مان کر دے رہنے اپنی صحت دیتے بڑا آکر دے رہنے میں بڑا ٹھیک ہاں میں بڑا فیٹا میں بڑا پہلوان ہاں میرے رب نے بڑیاں صحتاں والیاں دیاں صحتاں ضائع کر دیتیاں بڑے صحت منداں نو اللہ نے بیماریاں لا دیتیاں بڑے گبرو جواناں نو اللہ نے 4 پائیاں دوتے پا دیتا بڑے باڈی بلڈراں نو میرے رب نے 4 پائیاں تے لیٹاں نو مجبور کر دیتا ہے اللہ اکبر میرے رب دیاں مرضیاں نے میرے نبی نے فرمایا جی غنیمت جانو اپنی زندگی دے اندر اللہ نے صحت دیتی ہے تے قدر کریا کر سونیا صحت دی قدر کیویں کرنی ہے میرے نبی نے فرمایا صحت دی قدر انج کرنی ہے ہر وقت شکر کرنا ہے تے کدا کرنا ہے اللہ دا شکریہ ادا کردا رہنا سنے کیویں کردا رہنا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدوں بھی کوئی تواڈے کولوں پوچھے تواڈا کی حال ہے تے کی کہنا ہے جدوں بھی کوئی پوچھے کیسے حالات چلدے پینے تے کی کہنا ہے چوری صاحب تواڈی صحت کیویں دی ہے حاجی صاحب تواڈی صحت کیویں دی ہے ملک صاحب تواڈی صحت کیویں دی ہے جاٹ صاحب صحت کیویں دی آکھنا ہے الحمدللہ رب
العالمین. اللہ دیاں تعریفاں نے. اللہ اکبر. رب چاہے تے صحت مند کر دے, رب چاہے تے بیماریاں لا دے, رب دیاں مرضیاں نے. تبارک الذی بیدہ الملک, تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. میرے رب دیاں قدرتاں نے. جنوں چاہے میرا رب بیماریاں لا دیندا ہے, جنوں چاہے میرا رب صحت عطا کر دیندا ہے. مینوں یاد آئے حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے, دنیا دے لوگوں انسان بڑا عجیب ہے. انسان نو جدو رب صحت دیندا ہے اے دولت دی خاطر اپنی صحت دا بیڑا گرک کر دیندا ہے, تے بعد دے اندر دولت آ جاندی ہے. بعد دے اندر انسان کی کردا ہے, صحت ضائع ہو گئی ہے, دولت آ گئی ہے. بعد دے اندر اپنی صحت نو حاصل کرن دے لئی دولت ضائع کرن لگ جاندا ہے. کی مطلب جدو اللہ نے انسان نو صحت دتی ہوندی ہے, انسان آندا کچھ بھی ہو جائے میں کام کراں. بیمار ہے آخر نہ گھر دے چھٹی کر لینا جی کام بڑا ہے تو میں کارخانے جانا ہے, میں فیکٹری جانا ہے. کیوں؟ میں ہلے ٹھیک ہاں, میں صحت مند ہاں, مینوں کچھ نہیں ہوندا. پیسے کماندا رہا, دولتاں آ گئیاں, گڈیاں آ گئیاں, کوٹھیاں بن گئیاں. جدو اپنی نیند دا خیال نہ کیتا, خوراک دا خیال نہ کیتا, رب نو یاد کوئی نہ کیتا, رب دا شکر کوئی نہ کیتا, ایک وقت آیا بیماریاں لگ گئیاں. ہن رپورٹاں چکی پھردا تے ہسپتالاں وچ جاندا ہے, ڈاکٹر جی لاکھ لے لو میں ٹھیک ہو جاواں, کروڑ لے لو میں ٹھیک ہو جاواں, گڈی وک جائے میں ٹھیک ہو جاواں, کوٹھی وک جائے میں ٹھیک ہو جاواں. تے ڈاکٹر پتہ کی آندے نے, کوٹھیاں دے نال جے صحتاں لبدیاں ہون تے جڑے بیمار پین انہاں نوں کدی بیماریاں لگدیاں. اے جڑے کاراں لے کے آئے پھیڈے نے ایتھے, جڑے کوٹھیاں والے کارخانے دار آئے بیٹھے نے, انہاں نوں بیماریاں پھر کیوں لگدیاں جے پیسیاں دے نال شفاواں لبدیاں؟ پیسیاں نال شفاواں کوئی نہیں لبدیاں, شفا دین والا کون ہے؟ امام شافعی فرماندے نے انسان بڑا ہی عجیب ہے, پہلے اپنی صحت نو ضائع کردا دولت حاصل کرن دی خاطر. صحت آ گئی, صحت ضائع ہو گئی, پیسہ آ گیا, بعد اندر پیسے روڑ دے پیا پانی طرح ڈاکٹروں دے سامنے. ایک وقت آیا پھر دولت بھی ضائع ہو گئی, نہ صحت رہی نہ دولت رہی, نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے, کوئی شے بھی نہ لبی. جدوں بھی ایک گل یاد رکھیے, ایک راز دسا نبی علیہ السلام نے فرمایا, جیڑا بندہ شکر ادا کردا ہے رب دی صحت دے اندر برکت پا چھڑدا ہے. صحت نو سیٹ رکھن دا طریقہ دسا نبی پاک دا نسخہ. نبی پاک علیہ السلام نے فرمایا, جدوں بھی انسان صبح کردا ہے, ہر صبح انسان دے ہر جوڑ دے اوتے ایک صدقہ لازم ہو جاندا ہے, ہر جوڑ دے اوپر ایک صدقہ فرض ہو جاندا ہے. انسان دے جسم دے 360 جوڑ نے, نبی پاک علیہ السلام نے فرمایا ہر جوڑ دے اوتے ایک ایک صدقہ لازم ہو جاندا ہے. سونے کیویں ادا کرنا ہے؟ میرے نبی نے فرمایا پڑھیا کرو سبحان اللہ, الحمدللہ, اللہ اکبر, لا الہ الا اللہ. جدوں پڑھو گے اللہ پاک صدقے قبول کر دے رہن گے. میرے پیغمبر علیہ السلام نے ول دسیا نال رب تواڈی صحت دے اندر برکت بھی پاندا رہے گا. سونیا اگر کوئی بندہ چاہے میں 360 جوڑاں دا بدلہ اکو وراں دے چھڈاں, اکو وراں انہاں ساریاں دا صدقہ دے چھڈاں, میرے پیغمبر نے فرمایا میں طریقہ دسدا. جی سونیا دسو تے صحیح نا. آمینہ دے لال علیہ السلام نے فرمایا 360 جوڑاں دا اگر کوئی بندہ صبح صبح صدقہ دینا چاہتا ہے, میں دسنا. جی سنیا دسو تے صحیح نا. میرے نبی نے فرمایا جیڑا بندہ فجر پڑھدا ہے, فجر پڑھ کے اپنی اسے جگہ دے اوتے بیٹھا رہندا ہے, اللہ دا ذکر کردا رہندا ہے,
قرآن پڑھتا رہتا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا حتیٰ کہ سورج دی ٹکیا دسن لگ پئی ہے, سورج نکل آیا ہے. میرے نبی نے فرمایا اٹھتا تے 2 رکعتاں اشراق دیاں پڑھ لیندا ہے, 2 رکعتاں چاشت دیاں پڑھدا ہے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے 2 رکعتاں پڑھنا بندے دا کام ہے تے 360 جوڑاں دا صدقہ قبول کر لینا عرشاں والے رب دا کام ہے. کڈا سوکھا طریقہ یار. کدی کسی نے انج صدقہ دیتا ہے الا ماشاءاللہ 100 بندے دے اندروں صرف 2 بندے ہون گے جڑے 360 جوڑاں دا صدقہ دیندے پین. اسی نے بیماریاں سانو بڑیاں لگدیاں, بیماریاں تے لگنیاں ہی لگنیاں جدوں اپنے جوڑاں دا صدقہ نہیں دینا. نبی پاک علیہ السلام نے دسیا ڈاکٹر دس دے نا گولی نہیں چھڑنی, مردہ مر جائے گا گولی نہیں چھڑے گا. ڈاکٹر دس دے اے خوراک نہیں چھڑنی, جو مرضی ہو جاوے خوراک نہیں چھڑے گا. میرے پیغمبر علیہ السلام بیان فرماون ساڈا یقین کوئی نہیں پھر میرے نبی دے اوپر, ساڈا اعتماد کوئی نہیں نبی پاک علیہ السلام دے اوپر. اللہ پاک نے فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. فرمایا دنیا دے لوگو جیڑی چیز میرا نبی دے وے اس چیز نہ اپنے سینے دے نال لانا ہے, جیڑی چیز میرا نبی دے وے اسے ہی چیز نال پیار کرنا ہے. اللہ اکبر. میرے پیغمبر علیہ السلام دے طریقیاں نال پیار کریا کر, محبت کریا کر. میرے نبی دے طریقیاں دے نال میرے نبی دا فرمان یاد آیا سناواں, بڑا پیارا فرمان میرے نبی دا. میرے نبی نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. میرے نبی نے فرمایا جس بندے نے میں محمد دی سنت نال پیار کیتا ہے, جن نے میری سنت نال پیار کیتا او انج سمجھے جی میں محمد نال پیار کیتا ہے. جن نے میری سنت نال پیار کیتا ذرا توجہ نال سنیا جے, جن نے میری سنت نال پیار کیتا او انج سمجھے جی میں محمد نال پیار کیتا ہے. ومن احبنی کان معی فی الجنہ. جن نے میرے نال پیار کیتا ہے میں پکی گارنٹی دینا وا کل قیامت نو جنت وچ میں محمد دے نال ہوئے گا, جنت وچ میرے نال ہوئے گا او بندہ جن نے میری سنت نال پیار کیتا. اللہ اکبر. دعوت فکر دیواں آقا دیاں جن نے اپنائیاں سنتا او جنتاں دے وچ آقا نال ہوئے گا. ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا. سنت رسول نال پیار کر لے, پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے, پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثراں دا جام تینوں ملے پین نو, پلان والا آمنہ دا لال ہوئے گا. تے کل قیامت دے دن دی گل آقا جا سواری تے سوار ہون گے, نال نال مدنی دے یار ہون گے, نال نال مدنی دے یار ہون گے. ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وَصِحَّتَكَ قَبْلَ سَقَمِكَ. صحت نو غنیمت جانو, بیماری عام تو پہلے پہلے اللہ نے صحت دیتی, اللہ دا شکریہ ادا کر دیا رہنا ہے. اللہ نے صحت دیتی ہے, رب رحمان دیا نے شکریہ نہیں کرنیاں. اللہ نے صحت دیتی ہے, رب رحمان نو ناراض نہیں کرنا. اللہ نے صحت دیتی ہے,
सेहत की निस्बत अपनी तरफ नहीं करनी बल्कि रब की तरफ निस्बत करनी है। अल्लाहु अकबर। जो रब का शुक्रिया अदा करोगे रब तुम्हारी सेहत अंदर बरकत पान लग जाएगा, रब तुम्हारी सेहत के अंदर बरकत करन लग जाएगा, इजाफा करन लग जाएगा। अल्लाहु अकबर। मैं कुर्बान जावा दुनिया के लोगों अज बड़े बड़े लोग बीमारियां के अंदर मुब्तला ने। अल्लाहु अकबर। बड़े ऐसे लोग ने जेड़े सालां दे साल हो गए ने बेडां दे उत्ते लेटे ने, सालां दे साल हो गए चार पाइयां दे उत्ते लेटे ने, सालां दे साल हो गए ने डॉक्टरां दी फीसां भरन जोगे कोई नहीं। अल्लाहु अकबर। हस्पतालां दे चक्कर लाला थक गए ने कई बेचारे ते रो के आंदे ने मौलवी जी दुआ करे जे अल्लाह सेहत दे देवे। ते मैं गुजारिश करा मेरे मुसलमान भाइयों अल्लाह दा शुक्रिया अदा करया कर, मेरा रब तेरी सेहत नूं बिगड़न नहीं देवेगा। रब ताला दी तारीफां करया कर, रब तेरी सेहत के अंदर खराबी नहीं आन देवेगा। अल्लाहु अकबर। जिदों भी दिन चढ़दा है इशराक दियां दो रकतां नूं अपनी जिंदगी दा मामूल बना लो, रब तुहाडी सेहत नूं बरकरार रखना शुरू कर देवेगा। अल्लाहु अकबर। आइए जरा तीसरा पॉइंट बयान करा, तीसरा जिंदगी दा उसूल बयान करा जेड़ा मेरे नबी ने दस्या है। अल्लाह अल्लाह जरा तवज्जो दे नाल मेरे नबी ते जरा मुहब्बत दे नाल दरूद पढ़िए ते तीसरी गल सुनावा। आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया वगिना का कबला फकरी का। मेरे नबी ने फरमाया अमीरी नू गनीमत जानो, गरीबी आन तो पहले पहले दौलत नू गनीमत जानो, दौलत जान तो पहले पहले पैसे नू गनीमत जानो, पैसा जान तो पहले पहले। जेड़ा रब दौलतां दे सकदा है और रब वापस भी ले सकदा है कि कोई ना। जेड़ा रब दौलत देन ते कादिर है, ईमानदारी दे नाल दसो रब दौलत लैन ते कादिर है कि कोई ना। जेड़ा रब पैसे दे सकदा है, जेड़ा रब तेनू फैक्ट्री दा मालिक बना सकदा है और रब तेरी फैक्ट्री नू मलिया मेट करम ते भी कादिर है। जेड़ा रब तेनू मिल देन ते कादिर है और रब तेरी मिल नू सलास दे अंदर लियाम ते भी कादिर है। जेड़ा रब तेनू गड्डियां देन ते कादिर और रब तेरी गड्डी दा एक्सीडेंट कराम ते भी कादिर है। जेड़ा रब तेनू कोठियां देन ते कादिर है और रब तेरियां कोठियां नू गिरान ते भी कादिर है। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क, तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्ली शैइन कदीर। मेरे पैगंबर ने फरमाया अमीरी नू गनीमत जानो, गरीबी आन तो पहले पहले। जे रब ने दौलत दी है ते आकड़ के ना चलिया कर, रब ने फैक्ट्री दा मालिक बनाया है तकबर ना करया कर। रब ने गड्डी दे दी है आकड़िया ना कर, रब ने तेन सोना सूट दे दिता है आकड़िया ना कर। रब ने तेन सोना घर दे दिता है तकबर ना करया कर, रब ने तेन सोना कारोबार दे दिता है रब दियां शुक्रिया ना करया कर। अल्लाह दे बंदियां नू कीड़े मकोड़े ना जानिया कर। अज ऐसे भी लोग आ गए ने जिन्हां दे कोल चंद टके आ गए, पैसे आ जान ते लोकी इंसानां नू इंसान समझना छड़ देंदे ने। पैसा आ जाए लोकी इंसानां नू कीड़े मकोड़े समझन लग जाते हैं। ऐसे लोग मैं वेखे ने। मैं ना गुजराले दे अंदर साढ़े ना बड़ा एक अमीर तरीन एरिया वापटा टाउन दा, ओहदे अंदर मेरा गुजर होया। उत्थे एक दोस्त नू मिलना सी, एक ना बंदा टुरदा पिया, मौलवी बंदा किसी दे घरों ना ट्यूशन पढ़ा के निकलिया। ट्यूशन पढ़ा के निकलिया तो इंज गली दे अंदर आया, उत्थे एक किसी अमीर बाप दी औलाद गुजरी है, गड्डी बड़ी शानदार बड़ी कीमती गड्डी है, पानी खड़ा है, ताजी ताजी बारिश हुई है, उन्हें गड्डी कोलों भजा के गुजारी है। सारा पानी सारा किचड़ उस मौलवी दे ऊपर गिर गया, सारा चिकड़ उस मौलवी साहब दे सारे कपड़े बर्बाद हो गए। ये चाहिए तो यह सी ना कि खिलार के माजरत कर लेंदा, माफी मांग लेंदा। मौलवी साहब ने आवाज मारी, अल्लाह दे बंदे की कीता ही? उन्हें उत्थे गड्डी खिलारी तो उस मौलवी साहब नूं गालां कड्ढन लग पिया। तेनों नहीं पता मेरी गड्डी आउण डई, साइडे हो के तुर, तेनों नहीं पता मैं गड्डी गुजारन लगा। यार रब ने गड्डी दी, ओही रब तेरी गड्डी दा एक्सीडेंट करा दे नाल तेनों ही मार छड़े।
انہوں کون پوچھنے والا ہے؟ انہوں کون پوچھ سکتا ہے؟ جو مرضی کر لوے میرا رب، جڑا رب دولت دے سکتا ہے اور رب واپس بھی لے سکتا ہے۔ دولت نو غنیمت جانو، میرے نبی علیہ السلام نے فرمایا دولت آج تواڈے کول قدر کرو گے رب دولت دے اندر برکت پائے گا، قدر نہیں کرو گے رب تانوں لوگاں دے سامنے ہاتھ پھیلان تے مجبور کر چھڑے گا۔ اللہ عزت دی زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وغنا کا قبل فقری کا، امیری نو غنیمت جانا غریبی آن تو پہلے دولت آیا کرنا کوئی نہیں، بلکہ دولت نو غنیمت کی میں جانا ہے۔ میرے نبی نے فرمایا دولت اپنے رب دے رستے دے اندر لگایا کرو، دولت اپنے رب دے رستے دے اندر لٹایا کرو، رب تو آدھی دولت دے اندر برکت پائے گا۔ نبی علیہ السلام نے اصول بیان کیتا، دولت دی قدر بیان کی دی کیویں قدر کرنی ہے، صحابہ کرام نے دوتے عمل کر کے دکھایا۔ غزوہ تبوک دا موقع آ گیا، میرے پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ نو فرمایا صحابہ سامان چاہیے، دولتاں چاہیے نے، پیسے چاہیے نے، درہم تے دینار، جیڑا بھی سامان ملدا لے کے آ جانا۔ سارے صحابہ اپنے اپنے گھراں دے اندر جا رہے نے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے فرما دینے میرے دل اندر خیال آیا، میں آکھیا اوے عمر ہر وری ابو بکر تیرے تو اگے لنگ جاندا ہے، ہر وری ابو بکر زیادہ خرچ کردا ہے، لیکن آج اپنے ذہن دے اندر گل بٹھا لے، آج میں ابو بکر نو اگے نہیں لنگن دینا، آج سب تو زیادہ سامان تو لے آ کے دینا ہے، سب تو زیادہ دولتاں تو خرچ کرنیاں نے۔ جناب عمر فرما دینے میں اپنے دل دے اندر خیال لے کے اپنے گھر دے اندر گیا ہاں، جا کے اپنا سارا سامان نکالیا، اللہ اکبر، دو حصے دے اندر تقسیم کیتا، ادھا سامان اپنے گھر والے نو دے دیتا ہے، ادھا سامان نبی پاک علیہ السلام دے کول لے کے آیا ہاں۔ میرے نبی نے فرمایا عمر لے کے کی آیا تے چھڑ کے کی آیا ہے؟ جناب عمر فرمان لگے نے سونیا ادھا سامان میں لے کے آیا ہاں، ادھا سامان گھر والیاں دے واسطے چھڑ کے آیا ہاں۔ میرے پیغمبر علیہ السلام نے بشارتاں دتیاں جنت دیاں، نبی علیہ السلام نے دعاواں دے دتیاں نے، فرمایا عمر کول بیٹھ جانا، عمر قریب بیٹھ جائے، اتنی دیر گزری ہے، ادھر میرے پیغمبر علیہ السلام دا یار آیا ہے، میرے نبی دا یار آیا جدا نام ابو بکر صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی دا وفادار آیا، جدوں میرے نبی دے سامنے پانڈ چکی ہے سر تے، لیا کے پانڈ میرے نبی دے لاگے رکھی، میرے نبی نے فرمایا ابو بکر لے کے کی آیا تھے چھڑ کے کی آیا ہے، کنا سامان لے آندا تے کنا چھڑ کے آیا ہے؟